تا سدا ایمان یا ذوالجلال کوئی ذوالجلال کوئی پر ساڑے نبی دی جگ تے کوئی بھی مثال کوئی ایتا سادہ جو چن کو توڑ دے جو سج کو موڑ دے خالق دی کل خدائی وچ پیا مائی دلال کوئی سادہ ایمان یا ذوالجلال کوئی ساڑے نبی دی جگ تے کوئی بھی مثال کوئی سادہ قبلہ شاہ صاحب سیالوی صاحب انتہائی قابل توجہ شیر کہ جو اللہ دا نیک بندہ اللہ دا مقبول بندہ قبر دے وچے ویسی منکر نکیرہ کے سوال کر سے میری بیٹری چارج نہیں تھی لیے سبحان اللہ نہ آوے یہ میرے ذہن دی بیٹری چارج کرنی بھی تو اچھی سبحان اللہ بولو قبر دے وچے جنا منکر نکیرہ کے سوال کرے سن اگو حضور دا غلام جواب کیڑا کہ بے شک گناہ گاروں لہذا رکو نکیرو سیف الوجل اساکوں اے جھیوی گال کوئی سادہ ایمان یا ذوالجلال